السلام علیکم جی، لکھاں درود نبی پاک تے انہاں دی آل دے اتے۔ اک اوہ پچھے ویکھو، اوہ بھائی جا رہے نیں، میں تہانوں نا ذرا نیڑے کر کے وکھانا۔ ایہہ اوہ ویکھیا جے، ایہہ اوہ، ایہہ ہن نا کلا بندہ پٹھے وڈھن آیا سی۔ ہن ایہہ پٹھے جتھوں وڈھدا اے نا پیا، اوہ دور اے، ہو سکدا تہانوں میں اوہ وی وکھا سکاں۔ ایہہ ایتھے کو کر کے نا اک ریڑھی کھلوتی ہونی اے، بندے لگے نیں پٹھے، اوہ سامنے ریڑھی کھلوتی اے، ایتھے بندے پٹھے وڈھن لگے نیں۔ ہن اگر اسی ایہہ ویکھیے نا کہ جیسا کرو گے ویسا بھرو گے، ایہدے اتے کوئی کروڑاں سانوں دلیلاں، گلاں، باتاں، مثالاں مل جاندیاں نیں۔ ایہہ بھائی جیہڑے گئے نیں نا، جیہڑے تہانوں پہلاں وکھائے نیں، ایہہ کلے پٹھے وڈھدے سن پئے۔ ایہناں دے بالکل نال اک پیلی چ ایہہ پئے وڈھدے سن، وچ بنا اے، 1 فٹ دا، 1.5 دا بنا اے۔ اوہدے نال دے کیارے چ پیلی چ نا چار بندے بہہ کے پٹھے وڈھدے نیں پئے، جیہڑے تہانوں بعدوں وکھائے نیں، اوہ اجے وی پئے وڈھدے نیں۔ ایہہ بھائی میرے توں 6 کلے دور پٹھے وڈھدے نیں پئے، اوہ وی تے ایہہ وی۔ ہن ایہہ جتھوں پٹھے وڈھدے نیں نا پئے، نال دے کیارے چ چار بندے بیٹھے نیں پٹھے وڈھن۔ ایہہ بھائی نے پٹھے وڈھ لئے نیں تے اک پنڈ نا بھری، توڑا، پلی اوہدے وچ پا کے نا تے ایہناں نے بنھ کے ریڑھے دے اتے رکھنی سی۔ ایہہ ہن 6 کلے اوتھوں دور میرے کول آئے نیں کہ یار اوہ نا اک پٹھیاں دی پنڈ اے تے ریڑھے دے اتے رکھنی اے۔ میں ایہنوں آکھیا، میں کہیا، یار توں 6 کلے ٹر کے میرے کول آیا ایں تے اوہ جیہڑے تیرے نال 6 فٹ دور بندے چار بیٹھے نیں، انہاں نوں کہہ بھلا اوہ اتے رکھا چھڈن۔ اکھے نہیں، انہاں نوں میں نہیں آکھنا۔ میں کہیا کیوں؟ وجہ دس مینوں، فیر میں جانا رکھانا۔ مینوں آہندا کہ انہاں نے وی مینوں اودن آکھیا سی کہ نال لگ کے نا پٹھیاں دی بھری ریڑھے دے اتے رکھا دے تے میں نہیں سی رکھائی، انہاں نے اج نہیں رکھانی۔ ہن ایہہ ساڈی مسلمانیت اے۔ تسی اندازہ لا لوو کہ اپنے نال دے ہمسائے نوں اسی نہیں راضی رکھنا، اوہدے کم نہیں اسی آؤنا۔ چوتھے پنڈ جا کے نا اگلے گھر نوں اساں راضی کر لینا وے تے اوہنوں اساں آکھنا کہ جو توں ایں نا، اوہ توں ای ایں۔ اگر ساڈے نال کوئی وادھا گھاٹا ہوندا اے نا، تے ساڈے نال دیاں نے اوسے ویلے اٹھ کے تے ساڈے کول آؤنا وے، پرلے بندے نے نہیں آؤنا ہے ساڈے کول۔ سانوں ایہہ چاہیدا اے کہ جیہڑا ساڈے جنا نیڑے وے نا، اسی اونا زیادہ اوہدا دھیان رکھیے۔ اور یقین کرو، ایسے گل دی ای سب توں زیادہ اگے جا کے پچھ ہونی اے۔